میری نظر جو گزری ہے 2 بورے بھر گئے، انہیں زیادہ خط آئے، خط پہلے بھی آئے تھا حضرت امیر معاویہ کے دار اندر، لیکن امام نے مدینہ نہ چھڑیا، کیوں؟ پتہ سی میرے نانے دا صحابی ہے، صحابی رسول ہے، حضرت امام علی مقام امام حسین یزید دے دار دے اندر 7 دن بھی نہیں گزرے، یہ جدو تخت نشین ہوئے 7 دن بھی امام نے مدینے نہیں کٹے، مدینے دیاں پاک فضاوانوں آخری سلام پیش کرن دا ارادہ کر لئے، امام دیاں تیاریاں ہوندیاں پئیاں، عکس بطول ثانی زہرا سیدہ زینب امام دی مشیرہ عمر دے اندر چھوٹی ہے، لیکن امام نے ساری زندگی ادب ماما وانگو کیتا ہے، حیا ماما وانگو کیتا ہے۔ کئی بے وقوف یہ کہندے کہ انہاں دی شوہر نال ناراضگی سی، اس لئی یہ چلے گئیاں شوہر نال ناراض سن۔ دیوبندیاں دی ایک تگڑی کتاب شہادت حسین دے موضوع تے میرے کول موجود ہے، تنقید نہیں حوالہ ہے، وہ دے چے گل موجود ہے کہ حضرت امام علی مقام دی شہادت ہو گئی، اونو محمد دی شہادت آ گئیاں، خبر جدو عبداللہ بن جعفر تک پہنچی، سیدہ زینب دے شوہر یہ بھی صحابی ہے، مولا علی دے بڑے بھائی دا پتر ہے، جعفر طیار دا بیٹا ہے، جدو انہاں دا خبر پہنچی بندے بیٹھی ہوئے شکور، ایک بندہ کہنے لگیا حسین نے چنگی نہیں کی تھی عبداللہ بن جعفر، تیریاں پتران بھی شہید کروا دیتا ہے کربلا، میں پڑھے آپ نے لتر لا لیا، اپنی پیران جو نالین اتار کے ماریا اس بندے نو، فرمایا بکواس بند کر، وہ تے پتر نے جی میں آپ بھی نال ہوندہ تے قربان ہو جاتا۔ حضرت سیدہ زینب انہاں دے نکاح اندر نہیں، حضرت عبداللہ بن جعفر دے نکاح دے اندر نہیں، آپ اپنے شوہر دے گھر ٹھہریاں ہوئیاں، ادھر خبراں مل گئیاں کہ میرا ویر ان قریب مدینہ چھوڑن والا ہے۔ سیدہ زینب کتاباں پڑھو، امام حسین تو بغیر نہیں رہا کر دیاں جان، میں کروات دے اندر پڑھئے 3 دن تک سیدہ زینب نو امام نظر نہ آئے، ایک موقع تے سیدہ رون لگ گئیاں، کسی نے رون دی وجہ پوچھی کیوں رون دیاں پئیاں، فرمایا جی 3 دن ہو گئے حسین دی زیارت نہیں ہوئی، کدی میں زندگی دے اندر 3 دن بھی حسین تو بغیر نہیں گزارے، تے کربلا ول امام نو کیویں جان دینیاں۔ حضرت عبداللہ بن جعفر گھر آئے، سیدہ زینب نو روندیاں ویکھیا، پوچھ دن کیوں پئیاں روندیاں، کہندیاں تانوں پتہ ہے میرا ویر مدینہ چھڈن لگیا ہے، تیاریاں ہو گئیاں، میں چاہنی ہوں جدوں ویر مدینے ہو جائے میں بھی نال جاواں۔ حضرت عبداللہ بن جعفر نو کہندیاں تسی میرے شوہر ہو، سر تاج ہو، مینوں اجازت دے دیو، میں نال جانا چاہنی ہوں۔ فرمایا زینب چلی جاؤ، ہاتھ بن کے عرض کردیاں نے کی اجازت اور منگنیاں، کلی نہیں جانا چاہتی، اونو محمد نو بھی نال بھیج دیو، انہوں بھی نال لے کے جانا چاہنی ہوں۔ حضرت عبداللہ بن جعفر نے اونو محمد نو سینے لایا، سینے لا کے جملے ارشاد فرمائے، فرمایا زینب لے جاؤ نہیں روک دو، لیکن ایک گل یاد رکھ لے، مینوں انج لگدا ہے اے واپس نہیں آن گے، یہ سفر دے چلے نے اے واپس نہیں آن گے، تقدیر گلاں زبان تے لے آندی ہے۔ ادھر سیدہ زینب نے دوواں بچیاں نو نال لیے، امام دے آستانے تے آئیاں، 27 رجب دی رات اے مدینے چ آخری رات گزاری ہے، عرض کردیاں نے ویرا کلی نہیں آئی، اونوں محمد نو بھی لے کے آ گئیاں، سانو اپنے قافلے دے اندر شامل فرما لو، تیاریاں ہو چکیاں سن، تیاریاں ہو چکیاں سن، ہن روزہ رسول تے آخری سلام پیش کرن چلیاں، شہزادیاں شہزادے آخر کا او وقت بھی آن پہنچا، آخر کار او وقت بھی آن پہنچا، لکھیا جو تقدیر نوشتیاں نے
دھیاں جد رسول دیاں باہر آیاں لیاں اکھیاں میٹ فرشتیاں نے پنچھی مار اڈاریاں غائب ہو گئے اڑان تڑپیاں عرش عظیم کمبیا مدینہ پاک دے اندر پاک مزارات دے آخری سلام پیش کیتے گئے راجہ رسول دے جنت البقیع دے اندر یہ تھے تفصیل نہیں جانا چاہنا جو میرے ذمہ موضوع ہے اختصار نظر کر کے واضح مکانا چاہنا ادھر ایک قافلہ مدینہ تو چلی آئی مکہ مکرمہ 8 ذوالحج تک قیام فرمائے حضرت مسلم بن نکیل نے خاتان امام نے مکہ چھڑی آئے منزلہ کراس کی دیا ایک منزل ہے جس دا نام مقامی سال پہ یہ تھے امام نے خط ملتا ہے امام نے خط پڑھیا اکھاں بھارائیاں جوان علی اکبر سامنے کھڑے پوچھتے کیوں پہ روندے ہو فرمایا پتر جا مسلم بن نکیل دی ایک بیٹی ساڑھے قافلے دی اندر ہے انہوں تذرہ لے کے آ معصوم بچی آئی امام نے سینے نہ لایا جنہوں شفقت ہاتھ سر تے رکھیا بچی بھی اہل بیت رسول دی شہزادی ہے حسرت بھریاں نگاہاں نال امام ال دیکھ کے کہندی ہے کتے میں یتیم تا نہیں ہو گئی اج لاڑ کرتے ہو اج شفقت پہ کرتے ہو امام دی اکھاں بھر آئیاں فرمایا تھیے اگر تینوں پاک دی یاد آئے حسین نوں پاک کہہ لئی پیراواں دی یاد آئے میرا اکبر موجود ہے زین اللہ بے دین موجود ہے پر جگ محبوب پیارے وچھڑن کون روے پھر تھوڑا سب روگاں تھی روگ محمد جس دا نام بھی چھوڑا امام نے رات ایشی منزل تے قیام کیتا ہے دن چڑھتا ہے آنے لے لوگ دن حسین پلٹ جاؤ چلے جاؤ حالات بدل گئے فرمایا پلٹا گا نہیں علی شیر خدا دا بیٹا میدان کربلا بالکل قریب آ گئی ہے جی میں روایتاں دسدیاں اور بن یزید 1000 سپاہی لے کے امام نو گرفتار کرن آئے فرمایا اور میرا قصور کیے میں نواز رسول میں جگر گرش بطول حضرت اور کہندیں اسی سپاہیاں سانو آرڈر مل دیں اسی تعمیر کر دیں سانو جرم نہیں دسے جاندے فرمایا اور ظہر دی نماز دا وقت ہے مینوں نماز پڑھ لین دے فیصلہ بعد اندر کراں گا تیرے نال جنگ کرنی ہے یا گرفتاری دینی ہے یہ تو امام مصلی امامت تے آئے صف بن گئی اور بھی صف جا کے کھڑا گیا امام نے کیا آیا گرفتار کرنے تلوار میرے خلاف چک دیں تے نمازاں پیچھے پڑھ دیں کہتا تلوار خلاف چکی ہے نوکری دا مسئلہ ہے ضمیر دا مسئلہ نماز سے ضمیر دا مسئلہ ہے ضمیر دا میرا بھی دستا ہے حسین حق دا امام تسی ہو امام نے جماعت شروع کروائی اور نے نیت بن لئی کہندے نے میری زندگی دیا نمازاں ایک پاسے امام دے پچھلے نیتی نماز ایک پاسے قیام دی لذت وکری سجدیاں دا سکون وکرائے جدوں سلام پھیریا ضمیر دیاں آوازاں دیاں اور چھوڑ یزید لشکر نو آ حسین دی غلامی دے اندر آ جا آ حسین دیاں غلاماں شامل ہو جا ہاتھ بن کے کہندے امام مینوں معاف کر دے مینوں اپنے غلام شامل کر لو فرمایا اور سوچ لے بڑا مشکل کام ہے اور کھان والیاں نے چھوڑ کے فاقے برداشت کرنے والیاں دے اندر آ رہے ہیں پین والیاں نے چھوڑ کے پیاساں برداشت کرنے والیاں دے اندر آ رہے ہیں سائے والیاں نے چھوڑ کے دھوپاں برداشت کرنے والیاں دے وچ آ رہے ہیں سائے والیاں نے چھوڑ کے دھوپاں برداشت کرنے والیاں دے وچ آ رہے ہیں امام نے جب اتنی گل کی تھی حضرت اور کہتے ہیں میں سارا کچھ سوچ لیا میں باطل نو چھوڑ کے حق والیاں چاہ رہے ہیں میں شیطان والیاں نو چھوڑ کے رحمان والیاں دے وچ آ رہے ہیں میں یزید والیاں نو چھوڑ کے مصطفیٰ والیاں دے وچ آ رہے ہیں یہ نعرہ لگا کر اور لشکر شام سے نکلا یہ نعرہ لگا کر اور
لشکر شام سے نکلا، یوں نکلتے گئے جہنم سے خدا والے مصطفیٰ والے، پر ہزاروں میں 72 تن تھے تسلیم و رضا والے، ہزاروں میں 72 تن تھے تسلیم و رضا والے۔ حقیقت میں خدا ان کا تھا، یہ تھے خدا والے۔ حضرت سے جب کسی نے وطن کا پوچھا، مسکرا کر یوں فرمایا، مدینے والے کہلاتے تھے، اب ہیں کربلا والے۔ میدان کربلا اندر خیمے لگے، پانی نبی دی آلتے بند ہو گئے، جنہاں دے متعلق اللہ دا قرآن کہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ انہاں تے پانی بند ہو گئے، جنہاں لی سجدے لمے ہون، جنہاں لی 40,000 دے مجمع دے اندر منبر چھوڑیا جائے، اس حسین دے پانی بند ہو گئے، چرند پرند پانی پیئے، حسین ابن علی اور انہاں دے ساتھی پانی نہیں پی رہے، جنہاں دے پانی بندے۔ نازل جنان دے گھر قرآن ہویا، تے جبریل آوے دربان بن کے، باپ جنہاں دا ہر میدان اندر لڑدا رہیا سی فل ایمان بن کے، ماں جنہاں دی جنت خاتون ہوئے، نانا عرش تے جائے مہمان بن کے، باغ دین دا ہون ویران لگیا، کربلا آگے نگہبان بن کے، بلاخر 10 دن آئے، بیت دا اسرار 10 کونڈا رہا، امام انکار تے ڈٹے رہے، اور امام نے جانا چاہیا، ساتھیاں روکیا، ایک ہی کر کے ساتھی شہید ہوندے پہ، اہل بیت رسول دی باری آئی، امام دے 6 بیراواں جامع شہادت نوش کیتا ہے، امام نے لاشے چکے، انا للہ و انا الیہ راجعون پڑھے، او وقت آیا سیدہ زینب ثانی زہرا امام دے خیمہ پاک دے اندر آیا، عرض کردیاں نے ویرا دل کردہ نانے دے دین دا صدقہ دیا، فرمایا زینب پین لئی پانی نہیں، امتحان دا دن ہے، اتنی کی صدقہ دے میں گی، کہنیاں نے اونو محمد نانے دے دین تو قربان کر دیا، عمرہ چھوٹیاں لے بہنہ انہوں کی میں اجازت دے دیا، سیدہ پہلے سکھا کے لے کے آئیں اگر کہنیاں چلو بیٹا ماموں دیاں قدمہ گر جاؤ، اجازت جب تک نہ ملے اتنی دیر تک ماموں جان دیا، قدمہ نو نہیں چھوڑنا، اس شہر دی اجازت نہیں، ایک کربلا ور جان دی اجازت مکی جا رہی ہے، اسرار پڑھیا، امام نے اجازت دیتی، سیدہ زینب اپنے پاک خیمے لے کے آئیاں، خود تیاری کروا رہی ہیں، دستاراں بن رہی ہیں، سننے پہنا رہی ہیں، آج پتر تجھے لگ جائے، ماما الوداع کرن لگیاں، رو پہنیاں، اللہ کے 2 سال بعد 6 ماہ بعد سال بعد موڑ آئے گا، ماں جان دیئے پر مولا علی دی بیٹی تھوڑی عظمت لکھاں سلام، علماء کہنے ایڈی صبر آئی بی بی بھی اللہ دی کائنات اندر دوجی نہیں نظر آندی، جنی شابیرہ سیدہ زینب جنی اکھان دے سامنے پورا خاندان قربان ہوندہ بکھی ہے، لیکن صبر دے اندر ذرہ برابر بھی لگش نہیں آندی تھی، سیدہ تیاریاں کروائیاں، جاؤ بیٹا مامو جان باہر انتظار کھڑے تو انو الوداع کرن لی، ادھر بچیاں نو حوصلے دے نال ٹورے مسلح بچھا لیے، سار رب دے حضور رکھ دیتا ہے، پھال کے مقتل دے ول تو میں لختے جی
जिगर गल के मक्तल दे वल तुम लखते जिगर के या ज़ैनब ने मौला है तेरा शुक्र मेरी मेहनत दा मिलिया है मैनू अजर मेरी औलाद वीरां दे काम आ गई यजीदियां इन्हां दा भी ख्याल न कीता इन्नियां मुन्नियां लाशां तड़पा दित्तियां मैदाने करबला आवाज आंदी है हुसैन अपने भांजियां दा लाशा ले जाओ इमाम ने इन्हां दे लाशे भी चुके इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन पढ़िए इमाम तेरे हौसले नूं भी लखां सलाम करोड़ां सलाम दिन दिन दे दरियाए सैयद होइयां खुश्क ज़बाना सब दियां दिन दिन दे दरियाए सैयद होइयां खुश्क ज़बाना सब दियां फिर भी वद वद जाना दित्तियां मेरे गाज़ियां शेर जवाना बैत यजीद कबूल न कीती ताकि आल नबी दियां शाना आज़म सफर हुसैन दा डिठे विच करबल दे मैदाना सुभान अल्लाह। इमाम दी कुर्बानी फलसफा शहादत की है पैगाम शहादत क्या है असी यजीद को चंगा नहीं जानते साढ़े कोल बड़ी वजह की है इमाम दा कातिल है अहले बैत इत्तेहाद ते जुल्म और सितम दे पहाड़ तोड़े लेकिन इमाम ने यजीद को चंगा क्यों नहीं जाने इमाम ने यजीद को चंगा क्यों नहीं जाने मदीना छड़िया मक्का छड़िया करबला तक के वजह की है यजीद दा किरदार चंगा नहीं सी यजीद दा किरदार चंगा नहीं सी